حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب نو دعوت کتاب دیاں گا کہ او اپنا کتاب ارشاد فرمان حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ رب اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان پروقار اجتماع اور پروگرام کافی دیر تو جدے اندر علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہوں، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال اس مسجد دی انتظامیہ دے احباب بزرگاں نوجواناں اس پروگرام دا انتظام و اہتمام کیتا اور پھر جس مبارک موقع تے اے پروگرام انعقاد پذیر ہے کہ کافی سارے بچیاں نے الحمدللہ اس مدرسے چوں اس ادارے چوں قرآن پاک مکمل اپنے سینیاں دے اندر محفوظ کیتا ہے۔ یقیناً مبارکباد دے مستحق نے والدین، طلباء، اساتذہ اور منتظمین
جنہاں نے ایک گلشن سجایا اور اس مرکز نو آباد فرمایا، اللہ اونا دی قدم قدم تے حفاظت فرمائے۔ اور جس طرح محترم ماسٹر صاحب فرما رہے سن کہ مستقبل قریب دے اندر اور زیادہ اس نو آگے بڑھانا چاہندے نے، اس دعوت و تبلیغ دے سلسلے نو اللہ انہاں دی نیک خواہشات نو پورا فرمائے، اس مرکز نو، اس ادارے نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے۔ اور ساڈے محترم بھائی شاکر محمود صاحب، مبشر صاحب اور انہاں دے دیگر رفقا قاری عبدالرؤوف صاحب اور احباب، اللہ سب دیاں محنتاں محبتاں اپنے دربار اندر قبول فرمائے۔ جماعت مایا ناز مبلغ خطیب مولانا قاری محمد آصف ربانی حفظہ اللہ اور علاقہ بھر دے علماء کرام، اساتذہ جلوہ افروز نے، میں انشاءاللہ الرحمن بطور حصہ چند باتاں تواڈی خدمت دی اندر پیش کرن دی کوشش کرانگا۔ اللہ ذوالجلال والاکرام نے اس کائنات دا نظام اکیلے نے بنایا اور اکیلا ہی اس نو چلا رہے ہے۔ نظام بنان والا بھی اللہ، چلان والا بھی اللہ تے ہے بھی کلہ۔ بنان اندر بھی ہوتا کوئی ہم سر نہیں، کوئی شریک نہیں، کوئی معاون نہیں، کوئی مددگار نہیں۔ بنان والا بھی اللہ، چلان والا بھی اللہ تے بولو ہے بھی کلہ۔ یہ ہر مسلمان دا بنیادی عقیدہ ایمان ہے۔ الحمدللہ تو اللہ ذوالجلال والاکرام دی ذات او عظیم ذات ہے، او ایسا عظیم حکمرانہ دا حکمران، بادشاہاں دا بادشاہ جنہوں رب العالمین کہا جاندہ ہے۔ اسی معاشرے دے اندر وینے ہیں کہ لو جناب فلاں بندہ او دے نال باڈی گارڈ، گن مین، محافظ نے، اسی سمجھنے ہیں بڑے محفوظ ہتھاں دے اندر ہے، اینو والا کون نقصان پہنچا سکتا ہے، اے دی حفاظت کرنے والے بڑے مضبوط نے۔ تو اسی اندازہ فرماؤ تے جدی حفاظت دا ذمہ خود کائنات دا رب اٹھا لے، انہوں دنیا دی کوئی طاقت نقصان پہنچا سکتی نہیں۔ اور اے بات ذہن دے اندر بٹھا لو، اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام، آپ دی حفاظت دا ذمہ اللہ ذوالجلال نے اٹھایا۔ ساڈا ایمان ہے بیت اللہ دی حفاظت دا ذمہ خود اللہ نے اٹھایا، اور اس کلام اللہ دی حفاظت دا ذمہ خود اللہ ذوالجلال والاکرام نے اٹھایا۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمائیے۔ نبی پاک علیہ السلام آپ دی واری آئی، رب العالمین نے اپنے محبوب نال وعدہ فرمایا میں تو آڈی حفاظت کرانگا، اور اعلان اللہ نے قرآن دے اندر فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے، یا ایوہ الرسول بلغ، جاگ دیو نا جی ماشاءاللہ، ہولی ہولی بول دے ہوئے جویں گڑبڑ ہو گئی، یہ تھک گئے ہو۔ اللہ دے گھر چ بیٹھ کے پریشان نہ ہویا کرو، ایدی ایکو بند کرو، ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز کھول دے۔ اللہ دے گھر چ بیٹھ کے مسکرایا کرو، لہلہایا کرو، پیار نال، محبت نال اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھیا کرو۔ اللہ ذوالجلال فرمان دے نے، یا ایوہ الرسول بلغ، یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک
وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے محبوب بلغ پہنچا دیو سنا دیو جو اساں تواڈے ول اپنا قرآن نازل فرمایا، اور میرے محبوب پیغمبر جے ساڈے پیغام نو دنیا دے لوگاں تک پہنچانا تواڈی ذمہ داری ہے۔ اے عرشاں والیا ربا تیرے محبوب پیغمبر علیہ السلام اکیلے نے، تنے تنہا نے، کوئی جماعت نہیں، کوئی نال تنظیم نہیں، کوئی بڑی اینا دے گردہ گرد فوجی محافظ دے دستہ نہیں۔ عرشاں والے دشمن زیادہ نے، تیرے پاک پیغمبر علیہ السلام تنے تنہا نے، کوئی زیادہ معاون نہیں۔ اللہ کتے تیرے محبوب نو تکلیف نہ پہنچا جان، کتے تیرے نبی نو اللہ جانی نقصان نہ پہنچا دے۔ فرمایا سونیو یہ تو اڈے سوچن والی گل نہیں، میں کائنات دا رب اعلان کر رہا ہوں اے میرے محبوب پیغمبر جی ساڈا پیغام لوگاں تک پہنچانا تواڈا کم ہے۔ واللہ یعصمک من الناس، پیغام سنانا تواڈا کم ہے، تے لوکاں کولوں تواڈی جان دی حفاظت کرنا عرش والے رب دا کم ہے۔ اور واقعاتانی رب العالمین نے قدم قدم تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں حفاظتاں فرمائیاں۔ تسی آکھو گے کس طرح؟ کائنات دے امام علیہ السلام دے مکہ پاک دے اندر نے دشمنہ بڑے بڑے منصوبے بنائے، بڑے بڑے پروگرام بنائے، کتے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا، کتے سیدہ سمیہ دے جسم دے ٹکڑے کیتے، کتے جناب یاسر تے آل یاسر نو تکلیفاں پہنچائیاں گئیاں، کتے میرے خبیب نو سولیاں تے ٹنگیا گیا، کتے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو ہائے پانیاں دے اندر غوطے دیتے گئے، کدی کوئی صدمہ، کتے کوئی دکھ تے پریشانی تے امتحان، میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامان نے آپ دے منن والیاں نے ہر صدمہ ہر دکھ اپنی جان تے برداشت کیتا ہے۔ مکے والے سمجھیا کہ ہے غریب نے ماڑے نے پر ساڑے قابو نہیں ہوندے، محمد دا دامن نہیں چھڑ دے صلی اللہ علیہ وسلم۔ اور اے کوئی تے نبی پاک نال محبت ہے، اے کوئی تے مصطفیٰ نال اونا دی عقیدت ہے۔ اور تسی اندازہ فرماؤ کہ پیغمبر علیہ السلام دے بارے جدو ہرقل دے سامنے جناب ابو سفیان اجے مسلمان نہیں سنوئے، بعد مسلمان ہو گیا نے، جناب ابو سفیان نال ہرقل دی جیڑی گفتگو ہوئی ہے، ہرقل کہنے لگا چوری سا منو اے دسو کہ جیڑے او دا کلمہ پڑھن دے نے، جیڑا اپنے آپنو نبی کہلاندہ ہے، اے دسو او دا کلمہ پڑھن والے امیر نے کہ غریب نے؟ جناب ابو سفیان فرماندے نے ماڑے ماڑے غریب غریب ساڑے نوکر ساڑے غلام ساڑے ملازم اج دے لوگ دے او دا کلمہ پڑھ دینے بیان۔ اگلا سوال جڑا ہرقل نے جناب ابو سفیان کولوں کیتا، کہنے لگا اچھا اے دسو جڑا ایک واری کلمہ پڑھ لیندہ ہے وہ کدی انہوں چھڑ کے واپس بھی آیا ہے کہ نہیں؟ وہ چھڑ کے کدی واپس بھی آیا کہ نہیں؟ ابو سفیان آندے نے ہرقل اے تے سب تو بڑی پریشانی ہے تے ساڑے واسطے سب تو بڑا مسئلہ ہے بھی ماڑے نے ہے بھی غریب نے پلے بھی شے کوئی نہیں کھانو چاج دی روٹی کوئی نہیں پہنن واسطے لباس کوئی نہیں پیری پانو جتی کوئی نہیں لیکن عجیب گل ہے جیڑا ایک واری او دا کلمہ پڑھ لیندہ ہے مردہ مر جاندہ ہے پر او دا دامن نہیں چھڑ دا
مرد مر جاندے نے پر او دا دامن نہیں چھڑ دے مرد مر جاندے نے او دا کلمہ نہیں چھڑ دے ایک ہوئی تے وجہ کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی حبش تو چل کے بلال آیا کوئی روم تو چل کے جناب صہیب آئے نے رضی اللہ تعالی عنہم اور جیڑے آئے نے پھر ایتھوں جو گئی رہ گئے نے جیڑے آئے نے پھر ایتھوں جو گئی ہو کے رہ گئے نے ساریاں زندگیاں محبوب دے در دولت گزار دیتیاں نے ساریاں زندگیاں مصطفیٰ علیہ السلام دی غلامی دے اندر بسر کر دیتیاں نے سبحان اللہ یعنی ایسے قریب آئے ساری عمر نبی دے ہو کے رہ گئے مکے والے سوچیا انج نہیں ساڑے قابو ہوندے انج کرو محمد نو نعوذ باللہ ختم کر دیتا جائے اینا دار الندوہ دے اندر میٹنگ بولا لے دار الندوہ دے اندر اجلاس بولا لیا بڑیاں بڑیاں چدراواں بڑیاں بڑیاں سرداریاں اکٹھیاں ہوئیاں تے پروگرام کیے کہن لگے محمد نو نعوذ باللہ قتل کر دیتا جائے اینا نو معاذ اللہ صفحہ ہستی تو مٹا دیتا جائے اے پروگرام بنا کے کرام وال ٹورے آسمان تو جبریل میرے نبی وال ٹور گیا اور اللہ دا پیغام سنایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے میرے محبوب پیغمبر جے سونےو حالات چنگے نہیں مکہ چھڑو تے مدینہ پاک وال چلے جاؤ اور دشمن دیاں چالاں تو میرے نبی نو بچایا تے بولو کنے دشمن دیاں چالاں تو دشمن دے منصوبے تو میرے پاک پیغمبر علیہ السلام نو عرش والے رب نے بچایا پروانیوں نبی دی حفاظت کرنے والا خود میرا اللہ تے جے میں گل کراں کعبۃ اللہ دے کعبۃ اللہ دا محافظ بھی کون ہے بولو ایکو بند رہن دے پتر سپیکر صحیح چلا روند نہ مار سپیکر ذرا ٹھیک بیعت اللہ دی ہے ٹھک ٹھک بزرگ آندے نے ٹھک ٹھک بند کر ذرا انہوں سیٹ کر بیعت اللہ دی حفاظت کرنے والا بھی بولو کون ہے اللہ ذوالجلال ولی کرام نے ایتے بڑے بڑے اسلام دے دشمن آئے بڑے بڑے اسلام دے ویری آئے اسلام دے بڑے بڑے مخالف آئے اور نہ کیا جناب اسلام دا چنڈا سر نگو کر دیتا جائے پر جدی حفاظت رب کرے دنیا دی کوئی طاقت انہوں نقصان پہنچا سکتی ابرا جیسے بڑے بڑے ظالم آئے اپنی طاقت دے نشے اندر مست ہو کے آئے انہیں آکھیا طاقت میرے کولے اسلحہ میرے کولے فوج میرے کولے ہاتھیاں دا لاؤ لشکر میرے کولے میں ویکھاں گا کہ میں بیت اللہ میرے کولوں بچ جائے گا آیا کو 60,000 دا لشکر لے کے ہاتھیاں دی فوج لے کے آندہ میں کعبۃ اللہ نو رہن نہیں دینا نعوذ باللہ اینج مکے تو باہر آکے بیٹھا ہے ایدے حواریاں نے انہوں ایک مشورہ دیتا کہنے لگے انج کرو مکے پہلا پیغام بھیجو کوئی اے نہ آکھے لو جناب یکدم حملہ کیتا ہے شب خون مارے ہے تے سانو پہلا پتا ہوندہ تے اسی بچاؤ کر لیں دے یہ ہو جاندہ وہ ہو جاندہ پہلا انہوں حالات تو آگاہ کرنا چاہیے دا مکے والے آندے اونٹا برانے قبضے چلی لینے دے نال مکے پیغام بھیجے
پیچھے آئے کہنے لگا آؤ میرے نہ بہ کے گل کر لو مذاکرات کر لو جناب مذاکرات واسطے سردار عبد المطلب آئے نے آ کے ابرا دے نال گفتگو ہون لگی ہے ابرا کہنے لگا چوری جی خیر نال آئے ہو ہاں جی میں سنیا ساڑھے اونٹ تساں پکڑے نے تے میں اپنے اونٹ چھڑان آیا سر تو لا کے پیران تک ویند ہے کہنے لگا چوری جی شکلوں تے بڑے ماشاءاللہ تنا معلوم ہوں دے ہو سیانے بیانے جاب دے ہو گل بڑی ہولی کی تیجے کہنے لگے کی ہویا کہنے لگا میں تو اڈا کعبہ گران آیا نعوذ باللہ تے تو انو او دی فکر کوئی نہیں تے تسی اپنے اونٹھا پیچھے پہے ہو عجیب گل لے تے سردار عبد المطلب نے جیڑا جواب دیتا ہے بڑا پیارا جواب ہے فرمان لگے ابرا گل سن اینا اونٹاں دا مالک میں ہاں اونٹاں دا مالک میں ہاں اے میرے حوالے کر دے کعبہ جانے تے کعبے والا جانے اونٹ میرے حوالے کر دے کعبہ جانے تے کعبے والا جانے واپس مکہ پاک دے اندر گیا انج بیت اللہ دا غلام پکڑیا ہویا تے زاروں کے تار رون لگ بیندے نے اے عرشاں والیا ربا اسی تے کعبہ اللہ دی حفاظت کرن جوگے نہیں اللہ ساڑھے تے پلے شاہ کوئی نہیں کعبے والیا اس کعبے دیاں آپ بھی حفاظتاں فرمالا سیرت نگار لکھ دینے اینا مکہ خالی کر دیتا ہے پہاڑاں وال چلے گئے نے اینا نو ایسی کہ اللہ دا کہر ضرور نازل ہوئے گا اب اپنیاں فوجاں لے کے کعبۃ اللہ وال آن لگا عرش والے نے قرآن اندر اعلان فرمایا اللہ کہ آئے بیت اللہ گرا دے گا فرمایا نہیں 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 اللہ دے سامنے مقابلے اندر فوج کوئی نہیں اسلحہ دے ڈھیر کوئی نہیں کون دا مقابلہ کرے گا فرمایا پریشان نہیں ہونا ساڑیاں فوجاں تیار نے ساڑیاں فوجاں بھی تیار نے اسلحہ نہ لے اللہ نظر نہیں آ رہا فرمایا میزائل لوڈ کر دینے ساڑیاں فوجاں میزائل لوڈ کر دیا نے پہیاں مالک کیویں فرمایا میں آرڈر دے دیتا علم ترا کیفا فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرن ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول اللہ ذوالجلال فرماندے نے نی نکیو چڑیو نی ابابیلو جی مالک جی کیا ڈرے فرمایا انج کرو اپنیاں چنجاں ویچ کینکراں پالو اپنے پہنچیاں ویچ کینکراں پالو اللہ کا دے واسطے فرمایا ہاتھیاں نال مقابلہ کرنا کنہ نال او بولو کنہ نال ہاتھی اور مالک دی مرضی ہے اللہ جی دے تو چاہے کام للہ کام لینتے آ جائے غار تے بوئے اگے نکی جی مکڑی تو کام للہ کام لینتے آ جائے معبدی سکی بکری تو کام للہ کام لینتے آ جائے نمرود دے مقابلے اندر مچھر دے دانے تو کام للہ یار کام لینتے آ جائے ہاتھیاں دے مقابلے چ
نکیاں نکیاں چڑیاں تو کم للہ سبحان اللہ ایتھے بڑے بڑے آکڑ خان بڑے بڑے کلگیاں والے بڑے بڑے پھنے خان اپنے آپنو بڑا کوئی عقل کل دا مالک سمجھن والے بڑے بڑے غرور تے تکبر والے اللہ نے دنیا دے اندر ذلیل و رسوا کر کے رکھ دیتا اور بڑی پیاری گل مولانا کر دے نے فرما دے نے بڑے بڑے آندے توڑ غرور دینا بڑے بڑے آندے توڑ غرور دینا تے آکڑ خاواں دی آکڑ گواہ دینا چپ کر رویں تے سو واری کئی کئی سالی ایداں لگا دینا جے کر پوچھن تے آویں ایک پل اندر نانی سوف نے یاد کرا دینا جنگل وچ بچے دے ہیٹھ پیروں جنگل وچ بچے دے ہیٹھ پیروں تے ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دینا والا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ابرا کافر جہاں کعبے نو ٹانے آندا ابرا کافر جہاں کعبے نو ٹانے آندا ابابیلا نو حکم سنا دینا او چنجاں چو کینکراں کیر دینے تو پھر اونا دے بمب بنا دینا تکبیر نعرہ تکبیر شان رب العالمین شان مکہ مدینہ قاری محمد حنیف ربانی صاحب کعبے محمد حنیف ربانی صاحب کعبے تائی نہیں ذرا بھی زوف ہوندا پر ابرا کافر دا پٹھائی بٹھا دینا بیت اللہ دی حفاظت کرنے والا بھی کون ہے اللہ رسول اللہ دی حفاظت کرنے والا بھی کون ہے اللہ تے ایس قرآن پاک دی حفاظت کرنے والا بھی کون ہے اور میں کہا کرنا ہندوانو سکھانو یہودیانو عیسائیانو جاؤ جا کے چیلنج دیو کہ جناب تو اڈی مقدس کتاب گرنتھ ہے لے آؤ ایدہ کو حافظ دکھاؤ سکھاں کو گرنتھ دا کوئی حافظ نہیں ہندوانو جا کے آکھو جڑے تساں اپنے وید بنائے نے انہاں ویداں دا کو حافظ ساڈا دعویٰ ہے انہاں کو حافظ کوئی نہیں یہودیاں عیسائیاں نو جا کے آکھو تورات انجیل دا کو حافظ دکھاؤ میرا دعویٰ ہے نہ تورات دا نہ انجیل دا نہ زبور دا حافظ نہیں ملے گا کوئی منو آکے آکھے چیلنج دے ہوئے کہ تو اڈا دعویٰ قرآن منزل من اللہ کہ لے آؤ قرآن دا کو حافظ دکھاؤ میں اللہ دے فضل و رحمت دے نال 7 سال دے بچے تو لے کے 100 سال دے بوڑے تک درجنوں نہیں سینکڑوں نہیں ہزارہ نہیں میں لکھاں قرآن دے قاری تے قرآن دے حافظ پیش کر سکتا پچھلے دنوں ایک 13 سال دا بچہ 12-13 سال دا بچہ
قرآن دا بھی حافظ تے بخاری دا بھی حافظ، قرآن دا حافظ بخاری دا حافظ۔ اللہ اے جڑی قرآن دی حفاظت دا تسا ذمہ اٹھایا، وعدہ کیتا ہے، قرآن دی حفاظت واسطے کوئی پہرے دار مقرر نے جڑے گنہ لے کے کھلوتے نے کہ قرآن نو ہاتھ کوئی نہ لا، نہیں، اللہ کیویں حفاظت کرو گے؟ فرمایا انہاں 7 8 9 سالاں دے بچیاں دے سینے چ میں اپنا قرآن محفوظ کر دیا۔ 14,500 سال دا طویل عرصہ گزر گیا، آج تک قرآن دی زبر نو زیر کوئی نہیں کر سکیا، زیر نو پیش کوئی نہیں کر سکیا، قرآن نو کوئی بدل نہیں سکیا۔ مکے والے کیا سی انہاں کیا محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم تو آنا میرے تے وہی ہوندی ہے، جبریل لے کے ہوندہ ہے، قرآن نازل ہوندہ ہے، رب بھیج دے ساڑھے تے منن چے گل نہیں ہوندی، اسی تے آنے ہیں قرآن کسے کہانیاں نے نعوذ باللہ اپنے کولوئی بنا بنو کے لے ہونے ساڑھے منن چے نہیں ہوندی۔ تے اللہ ذوالجلال والاکرام فرمان دینے میں ایک چیلنج کر رہا ہوں، کُلَّ اِنْ اجْتَمَعَتِ الْإِنْسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا۔ سونیوں ساڑھا چیلنج انہوں دیو اور سارے رل کے قرآن جیسا قرآن بنا کے تے پیش کرو کہ میرا نبی بنا سکتا ہے تے تسی کیوں نہیں بنا سکتے؟ تسی بھی عربی، مصطفیٰ بھی عربی، تو آٹے بھی چوئیں کسے دا چاچا، کسے دا ماما، کسے دا نانا، کسے دا نواسا ہے، تو آٹے بھی چوئیں نے کہ او بنا سکتے نے تے تسی کیوں نہیں بنا سکتے؟ لے آؤ قرآن جیسا قرآن بنا کے پیش کرو۔ اللہ چیلنج بڑا وڈا ہے، ہو سکتا ہے کوئی بندہ کہہ دے وے لو جی اسی ویلے بیٹھے ہیں سانو اور کوئی کام نہیں، اللہ فرما دینے چلو میں چیلنج ذرا نرم کر دینا ام یقولون افترا قل فاتوا بعشر سور مثلہ مفتریات وَدُوا مَنِ اسْتَطَعْتُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ کہ سارا قرآن نہیں تے 10 سورتاں جیسیاں 10 سورتاں ہی بنا کے لے آؤ۔ اللہ اجے بھی بڑا وڈا چیلنج اور تھوڑی جی نرمی فرمایا میں چنگی طرح پانیوں کڈاں گا، ہے چنگی طرح پانیوں کڈاں گا، کوئی اے نہ آکھے لو جی اسی کی کریے۔ اللہ فرمان دینے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ سارا قرآن نہیں تے 10 سورتاں بنا لو، 10 سورتاں نہیں بنا سکتے تے ایک سورت ہی بنا لو، تے صرف مکے والے نے نال مدینے والے انو رلا لو، عربیاں نو بھی رلا لو، اجمیاں نو بھی ملا لو، جیوندیاں نو بھی لے لو، مریاں نو بھی لے لو، اللہ دے علاوہ جنہ دی عبادت کر دے ہو انہاں نو بھی نال ملا لو، جنہ نو بھی نال ملا لو،
اللہ ایک صورت رب فرما رہے ہیں ایک صورت بنا کے لے آؤ میرے مالک ہو سکتا ہے کوئی ہمت کر جائے اے بڑے بڑے اپنے آپ کو زبان دان سمجھ دینے بڑے بڑے فہم و فراست دے مالک بڑے بڑے فصیح اللسان اللہ ذوالجلال فرما رہے ہیں فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا آج تک مقابلہ کر بھی نہیں سکے تے قیامت تک کر سکتے بھی نہیں رحمان نے اعلان ایسا فرما دیتا ہے اس واسطے دوستو آؤ اس قرآن نال رابطہ جوڑو اس قرآن نال پیار پاؤ اس قرآن نال محبت فرماؤ اس قرآن دی وجہ تو اللہ دنیا دیاں عزتاں تے عظمتاں عطا فرما دینے دنیا دا وقار عطا فرما دینے قرآن دے نکے نکے کاری نکے نکے حافظ نکے نکے قرآن دے کاری اور انہاں نو تے جیڑی عزت عظمت ملنی ہے ماپیاں نو رب ود عزت عطا فرما دے حفظ منڈے نے کیتا مبارکہ ابے نو ملن نہیں ہے حفظ بچے نے کیتا مبارکہ ابی نو ملن نہیں آنے حفظ پرہا نے کیتا مبارکہ پہنا نو ملن نہیں آنے قرآن نال دل لگاؤ تے صحیح قرآن نال پیار پاؤ تے صحیح قرآن آج بھی تمام مسائل دا حل پیش کرتا ہے دنیا دی کوئی ایسی کتاب نہیں جدے اندر تمام مسائل دا حل ہوئے تمام مسائل دا آج بھی حل ہے تے اللہ دے قرآن اندر موجود ہے ساڑھا اے دعویٰ قرآن دی تفسیر نبی پاک دا فرمان ہے نبی پاک علیہ السلام دی حدیث ہے جیڑی گل قرآن جو سمجھ نہ آئے نبی پاک علیہ السلام دی حدیث پاک تو سمجھ آؤں دیئے ویسے ہر مسئلے دا حل وہ بات دی گل ہے کہ کوئی مسئلہ اگر سانو قرآن جو سمجھ نہیں آؤں دا تے او دا مطلب اے نہیں بھی مسئلے دا حل قرآن اچ نہیں حل ہے وے ساڑا علم اتھو تک نہیں کہ اسی قرآن جو اخذ کر سکی ورنہ قرآن دے اندر ہر مسئلے دا حل ہے میں ایک واقعہ پڑھے بڑا عجیب امریکہ دے اندر ایک ڈاکٹر ہسپتال دے اندر کئی ڈاکٹر نے عیسائی بھی یہودی بھی مسلمان بھی ایک ڈاکٹر سے انہیں ڈاکٹران دی ٹیم کو جدو بہنا انہیں آکھنا ہوئے مسلمان ہو جاؤ قرآن آج بھی سارے مسئلیاں دا حل پیش کرتا ہے آج بھی اور جنہوں قرآن دی اس دی واز کرن دی عادت پہ جائے وہ پھر چوپ رہ ہی نہیں کیا دی وہ چوپ نہیں رہ سکتا ہو جتھے بھوے گا اپنا کام کردہ جائے گا انہیں جدو بہنا جتھے بہنا قرآن سارے مسائل دا حل ہے قرآن ہر مسئلے دا حل ہے اللہ دی مرضی ایک دن ایک کیس آئے ہسپتال دے اندر ڈیلیوری کیس دو خواتین ایک عورت دے کار بیٹی پیدا ہوئی دوسری دے کار بیٹا پیدا ہویا اور ساڑھے والا حال تے نہیں ہسپتال ہیں جو بچے غائب ہو جان پوچھن دسن والی کوئی نہ ہوئے یہ تے ہے نہیں ڈاکٹراں انہاں دا طریقہ کہ بچے دے بازو نال او دی ماں دا نام لکھ دیتا جائے تاکہ پتہ لگے فلانے دا بیٹا ہے فلانے دی بیٹی ہے ڈاکٹر دی غفلت ہوئی نہ لکھ سکے ہون پتہ نہیں لگدا پیا بیٹا کیڑی عورت ہے تے بیٹی کیڑی عورت ہے پریشان ہو گئے انہاں نو موقع مل گیا انہاں ڈاکٹر نو بلا لے انہیں ہو تو ساڑھا سیر کھاندہ رہنا سارے مسئلیاں دا حل قرآن ویچے اے دا حل کٹ کے دس حل قرآن چو کٹ ہون ایمان نہ دسو بھئی قرآن یہ تو نہیں لکھیا بھی امریکہ دے ہسپتال کڑی منڈا پیدا ہون تے پتہ لگے فلانے بی بی دا منڈا ہے تے فلانے دی کڑی ہے قرآن نے یہ نہیں دسنا انہاں ہم مسئلے دا حل کر پریشانی بڑی بنی اور جنہوں پورا اعتماد ہوئے پورا ایمان ہوئے یقین ہوئے وہ پھر ڈولدہ نہیں انہیں سینے تے ہاتھ مار کے آکھیا میں یہ دا حل قرآن چو پیش کرا گل اعتماد دی یقین پورا ہونا چاہیے یقین انجدہ نہ ہوئے
وہ مولوی صاحب کو سویرے سویرے بندہ آئے نا درس سنن روزانہ ہی، درمیان دے اندر بہت بڑی نہر، چڑھیا پانی، مولوی صاحب نے آکھنا تو روز پانی ایڈا ڈونگا لنگ کے آ جانا ہے تے کیویں ہونا ہے؟ انہیں مولوی جی آپ ہی تساں مسئلہ کیتا ہے، بسم اللہ پڑھ کے اگر داخل ہو جائیے تے دریا بھی رستہ دے دیندے نے۔ میں جدن دا تواڈے کول سنیا اتنا یقین پکا ہو گیا، میں بسم اللہ پڑھ کے وڑ جانا، رب آپ ہی راہ دے چھڑ۔ مولوی صاحب کہنے لگے ہوئے ساڈا مقتدی ہو کے انہوں ایڈا یقین ہے، ایڈا اعتماد ہے، چلو سانو بھی تجربہ کرنا چاہیے دا۔ انہیں بھی ساتھیاں لیا، آؤ جی آصف ربانی صاحب، آؤ جی ماسٹر عبداللہ صاحب، آؤ چلیے ذرا اسی بھی آج تجربہ کریے، آؤ جناب اتھے مبشر صاحب اور آؤ جناب اتھے شفقت صاحب، آؤ تجربہ کریے۔ نہر تے چلے گئے تے مولوی صاحب نہر چوڑن لگے تے آندے نے میری لات نو رسا پا لو، ڈوبن لگا تے پچھاں کھینچ لیا۔ تیرا اعتماد ہی اتنا نہیں، تیرا یقین ہی اتنا نہیں، گل اعتماد تے بن دی ہے، یقین تے۔ اور آج بھی اگر اللہ دے قرآن تے پورا یقین ہو جائے، اعتماد ہو جائے تے رب دا قرآن تمام مسائل دا آج بھی حل پیش کرتا ہے۔ کہنے لگا میں آدھا مسئلہ حل کرانگا قرآن چو۔ امریکہ چو ازہر یونیورسٹی مصر پہنچیا، بڑے بڑے اساتذہ نو ملیا، کہنے لگا جی میں اس پریشانی اس مبتلا میں مسئلے دا حل دیو۔ استاد صاحب کہنے لگے میں اس حوالے نال زیادہ نہیں جاندا، میں ایک آیت قرآن دی او تینو دسنا، او دے تے ریسرچ کر، میں نو امید ہے اللہ تیرے مسئلے دا حل پیدا فرما دے۔ کہنے لگا جی دسو۔ شیخ فرمان دینے یوسیکم اللہ فی اولادکم، یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ قرآن دا اصول، قرآن دا قانون وے باپ دے مرن دے بعد جیڑیو دی جائیداد وراثت تقسیم ہونی ہے، ایک حصہ بیٹی دا تے دو حصے بیٹے دے۔ ایک قرآن دا اصول ہے، قرآن دا دستور تے قانون ہے جڑا انہیں اپنے منن والے انو مہیا کیتا ہے۔ آندھا میں اس آیت نو لے کے مصر چو واپس امریکہ گیا، میں اچھی طرح ریسرچ کیتے، میں اونا دوما خواتین دے دودھ حاصل کیتے، اونا دے دودھ نو لیبارٹری دے اندر بھیجیا، کچھ دنہ دی محنت مشقت دے بعد ایک دن سارے ڈاکٹر نو اکٹھیاں کیتا، کہنے لگا مبارک ہوئے میرے قرآن نے تو آڈا مسئلہ حل کر دیتا ہے، مبارک ہوئے قرآن نے مسئلہ حل کر دیتا ہے۔ حیران ہی رہ گیا، انہیں آکھیا قرآن نے کیویں مسئلہ حل کر دیتا ہے؟ انہیں آکھیا ساڑھے قرآن دا قانون شریعت نبوی ہے، باپ دے مرن دے بعدو دی وراثت دا حصہ، ایک حصہ بیٹی دا، دو حصے بیٹے دینے۔ میں واپس آکے ریسرچ کیتی ہے، انہا دوہاں خواتین دا دودھ حاصل کیتا، انہوں لیبارٹری دے اندر بھیجے، ایک دے دودھ وچ 100% طاقت ہے، ایک دے دودھ وچ 50% طاقت ہے، جی دے دودھ وچ 50% طاقت ہے کڑی او دی ہے، جی دے دودھ وچ 100% طاقت ہے منڈا او دا ہے۔ قرآن تمام مسائل دا حل پیش کرتا ہے۔ دنیا دی اندر کوئی کتاباں جو ایسی کتاب نہیں کہ جدے اندر زندگی دے تمام معاملات دا حل ہوئے، یہ حل صرف اللہ دے قرآن بچوں ملے گا۔ اور اس قرآن دی تصویر تے تفسیر آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان جو ملے گی۔ ڈاکٹر سنیا تے آندھا اشہد اللہ الہ، اوہ یہودی کلمہ پڑھن دیا تو انہوں پڑھ دیا کیڑی پریشانی، لا الہ۔
کلمہ پڑھ دے تے نبی دا غلام بن جاندا ہے. یعنی قرآن نال اگر صحیح دل لگا لیا جائے، قرآن عزت دا ذریعہ دنیا اندر، قرآن عظمت دا ذریعہ قبر اندر، قرآن عظمت دا ذریعہ حشر اندر، اور قرآن دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام انشاءاللہ انہوں اپنے جنت دا حقدار بنا دے گا. آئیے قرآن نال پیار پائیے، قرآن نال محبت پائیے، انشاءاللہ اللہ دنیا آخرت دیاں عزت عطا فرمان گے. اللہ کو دعا ہے اللہ ساڑیاں سارے دیاں دنیا آخرت دیاں پلائیاں ساڑا حصہ تے مقدر بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. بیماراں واسطے صحت دی دعا فرما لو. بسم اللہ الرحمن والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. اللہ ساڑے تمام بیمارانوں شفاء کاملہ نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا. اس کارنوں اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما. جو انہوں آباد رکھ دینے تو نہ دے کرانوں آباد فرما. اللہ سانو قرآن و سنت دی سمجھ عطا فرما. موت آیت کلمہ نصیب فرما. پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما. رب اغفر وارحم وانت خیر الراحمین. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.